آئیں اور نعت رسول مقبول پیش کریں۔ محبت سعادت پاک پڑھیے صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ۔ محبت نال پڑھ لو صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ۔ محبوب جے ہویوں سونیا رب کولوں جڑی گل منوائے منوا سکدیں، تیڑی عرش فرش تے پئی پئیے گناہگار چھڑائیں چھڑوا سکدیں۔ ساری زندگی جو کیتے عمل برے تے نیک لکھوائیں لکھوا سکدیں، تے خلیل جے پروانے نو جداں کول بلائیں بلوا سکدیں، تے خلیل جے پروانے نو جداں کول بلائیں بلوا سکدیں۔ کوئی بن گیا رونق اکھیاں دی، کوئی بن گیا رونق اکھیاں دی، تے کوئی چھوڑ کے شیش محل چلیا، کوئی پلیا ناز تے نخریاں وچ، کوئی رہے تے گرم تے تھل چلیا، تے کوئی بھول گیا مقصد آون دا، تے کوئی کر کے مقصد حل چلیا۔ غلام فریدہ غلام فریدہ اتھے ہر کوئی مسافر ہے، کوئی اج چلیا تے کوئی کل چلیا۔ غلام فریدہ غلام فریدہ اتھے ہر کوئی مسافر ہے، کوئی اج چلیا تے کوئی کل چلیا صلی اللہ علیہ۔ قبر وچ فرق پہ جانا اے خاصاں دا تے عاماں دا، قبر وچ فرق پہ جانا اے خاصاں دا کفن میلا نہیں ہونا، ہوئے آقا دے غلاماں دا، کفن میلا نہیں ہونا، ہوئے آقا دے
دے غلاماں دا مل کے کہہ دیو کفن میلا نہیں ہونا ہوئے آقا دے غلاماں دا جنہ لئی سونے فرمایا انہوں چھوڑو اے میرا کہہ دے سبحان اللہ اور محبت سے کہہ دیں سبحان اللہ جنہ لئی سونے فرمایا انہوں چھوڑو اے میرا اونا لئی بوا کھل جانا وہ جنت دے انعاماں دا اونا لئی بوا کھل جانا وہ جنت دے انعاماں دا کفن میلا نہیں ہونا ہوئے آقا دے غلاماں دا مل کے کہہ دیو کفن میلا نہیں ہونا جنہ سونے محمد دی ایتھے پہچان کر لینی جنہ سونے محمد دی ایتھے پہچان کر لینی اونا لئی سوکھا ہو جانا سفر اگلے مقام اونا لئی سوکھا ہو جانا سفر اگلے مقام دا کفن میلا نہیں ہونا ہوئے آقا دے غلاماں دا مل کے کہہ دیو کفن میلا نہیں ہونا ہوئے آقا دے محمد دے وسیلے بل اے بیڑا پار نہیں ہونا عقیدہ محمد دے وسیلے بل اے بیڑا پار نہیں ہونا اتھے تینوں پتہ لگ سی نبی دے احتراماں دا اتھے تینوں پتہ لگ سی نبی دے احتراماں دا کفن میلا نہیں ہونا ہوئے آقا دے